لوگو اللہ دے سوا کوئی معبود نہیں، اے لوگو اللہ دے سوا کوئی مسجود نہیں، اے لوگو اللہ دے سوا رازق کوئی نہیں، اے لوگو اللہ دے سوا صحت دین والا کوئی نہیں، اللہ دے سوا بیماریاں دور کرن والا کوئی نہیں، اللہ دے سوا بیٹے دین والا کوئی نہیں، اللہ دے سوا بیٹیاں دین والا کوئی نہیں، اللہ دے سوا دستگیر کوئی نہیں، اللہ دے سوا حاجت روا کوئی نہیں۔ توانو کوئی مشکل آوے، توانو کوئی حاجت آوے، اللہ دے دربار دے اندر منگیا کرو، اللہ ہر چیز تے قادر نے۔ تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر، الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا۔ اللہ ہر چیز تے قادر ہے، اللہ زندگی دین والا ہے، اللہ ہی موت دین والا ہے، اللہ ہی موت تو بعد دوبارہ کھڑا کرن والا ہے۔ اے میرے محبوب پیغام دے رہے نے، مکہ دے مشرکین نو پیغام سنا رہے نے، او لوگ پتھر مار دینے، او لوگ جادوگر کہندے نے، لوگ ساحر تے مجنون کہندے نے۔ میرے محبوب علیہ السلام مکہ تو نکل کے طائف دے بازاراں دے اندر پہ جا رہے نے، سعد زید بن حارثہ غلام نے میرے محبوب علیہ السلام طائف دے بازار دے اندر قولوا لا الہ الا اللہ تفلحون دا نعرہ پھیلا رہے نے۔ طائف دے مشرکین جمع ہو گئے، ایک کون آ گیا ہے جڑا نواں تبلیغ کر رہا ہے، نویاں گلاں دسدا پیا ہے کہ اللہ دے سوا معبود کوئی نہیں، نویں اللہ دا تعارف کروا رہا ہے۔ مکہ دے طائف دے مشرکین جمع ہو گئے، بچے مگر لا دیتے نے، پاگل مجنون کہہ رہے نے، پتھر بچے مار دے پے نے، تے میرے محبوب علیہ السلام اپنی زبان حال دے اندر کہہ رہے نے، او پتھر مارن والے یارا کدے تو میرے ول آویں، سینے نال میں لاواں تینو تے کدے نہ دوزخ جاویں۔ او پتھر مارن والیا کدی جے میرے کول آویں تے میں تینو توحید دے نغمے سناواں، میں تینو اللہ دا قرآن سناواں۔ او پتھر مارن والیا کدی جے میرے کول آویں میں تینو اللہ دی توحید دے تذکرے سناواں۔ حفیظ جلندری انہاں نو اپنے اشعار دے اندر کہہ رہا ہے، یہ فرما کر نبی نے ہاتھ اٹھایا، ایک دعا مانگی، خدا کا فضل مانگا، خوئے تسلیم و رضا مانگی، دعا مانگی الہی قوم کو چشم بصیرت دے، الہی رحم فرما انہیں نور ہدایت دے، جہالت ہی نے رکھا ہے صداقت کے خلاف ان کو، بیچارے بے خبر انجان ہیں کر دے معاف ان کو، الہی فضل کر کوہسار طائف کے مکینوں پر، الہی پھول برسا پتھروں والی زمینوں پر۔ اے میرے محبوب علیہ السلام حضرت زید بن حارثہ کہندے نے، یا رسول اللہ زخماں نال چور ہو گئے ہو، تواڈے جسم دے اندروں لہو نکلن لگ پیا ہے، یا رسول اللہ ہاتھ اٹھا کے نہ واسطے بد دعا کر دیو، اللہ انہاں نو تباہ کر دیوے، اللہ انہاں نو غرق کر دیوے۔ اللہ نے فرشتہ اتار دیتا، جا پہاڑا دے فرشتیا
میرے محبوب علیہ السلام دے کول چلا جا، جیڑی دعا کرن فوراً قبول کر لیں۔ فرشتے نے آکھیا یا رسول اللہ اگر تسی بد دعا دے دیو میں دونوں طائف دے پہاڑاں نو آپس دے اندر ملا دیاں گا، ساری بستی غرق ہو جائے گی، انہاں دا نام و نشان ختم ہو جائے گا، ایک دفعہ بد دعا کر دیو۔ میرے نبی نے ہاتھ اٹھائے نے آنا دعا کی منگیے، اللہم اغفر لقومی فإنہم لا یعلمون۔ اے اللہ میری قوم نو معاف کر دے، مینو جان دے نہیں، مینو پہچان دے نہیں۔